فرشتے آندے نے اے بے نمازی یہ فاسق فاجر ہے اللہ اللہ فرشتے آندے نے یہ دی روح ایویں نکل دی ہے جگان دے پیر فرماندے نے جی میں مل مل دا دوپٹہ ٹیگراں تے پا کے کھچیا جائے تے لیر لیر ہو جاندا ہے ایویں بے نماز دی روح اے دے جسم دے وچوں نکل دی ہے میں قرآن پاک دا ایک اور مقام سناواں اللہ فرماندے نے الذین تتوفاہم الملائکۃ ظالمی انفسہم فالقوا السلم ما كنا نعمل من سوء بلا ان اللہ علیم بما کنتم تعملون فادخلوا ابواب جہنم اللہم لا تجعلنا منہم اچھی کہہ دو آمین پھر کہہ دو آمین فرشتے مار دینے فرشتے دے منہ تے چنڈا مار دینے ہائے میں قرآن تیر تو لکھا جانا ہون تے وار دیاں فرشتے جیڑے نے اے دیاں منہ دے اتے فَكَيْفَ إِذَا تَوَفَّتْهُمُ الْمَلَائِكَةُ يَضْرِبُونَ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ فرشتے جیڑے نے اے دے منہ تے چنڈا مار دینے اے دے لک چ چنڈا مار دینے اللہ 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 میری توبہ آئیے ذرا کہو نال کی اندے نے فَادْخُلُوا أَبْوَابَ جَهَنَّمَ خَالِدِينَ فِيهَا اے بد نصیب اے بد عملہ بے نمازہ دنیا دے اندر شرابہ پین والیا بدکاری کرن والیا لوکاں دی عزتاں دی چادر نو تار تار کرن والیا سودی کاروبار کرن والیا بہناں دے حق مارن والیا بیٹیاں دے حق چھین کے بیٹیاں نو دینے والیا لوکاں دی پراپرٹیاں پلاٹاں مکاناں دکاناں تے قبضہ کرن والیا آواز ہوندی ہے فادخلوا ابواب جہنم جا جہنم دے دروازے کھلے نہیں داخل ہو جا تے اوتھے ایک دن دو دن ایک سال 4 سال 5 سال 10 سال نہیں رہنا خالدین فیہا اوتھے ہمیشہ ہی رہنا تے اے کنا خوش نصیبی ہائے جدی پوری زندگی مخلوق دی خدمت کر دیاں گزر گئی نمازاں پڑھ دیاں تہجداں پڑھ دیاں اللہ کے روندیاں اے دی روح نکل دی ہے تے اینو پروٹوکول کی دیتا جاندہ ہے قرآن میں تیر تو لکھاں جانا ہون تے وار دیاں جس نبی تے چٹھی اتاری اللہ دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما لاہور یا قرآن سن لو ایک کون خوش نصیب مومن ہے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم اللہم اجعلنا منہم اللہ سانوی نہ جو کر دی ہیں فرشتے آندے نے بڑے سونے تے خوبصورت فرشتے نے آن کے آندے نے اے نمازی تے حاجی نو اے نیکوکار نو دنیا دے اندر روزے رکھن والا نمازاں پڑھن والا زکاتاں دین والا اللہ دے راہ چ خرچ کرن والا آن کے کی آندے نے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم اگلی گل تے سننا لیے آندے نے ادخلوا الجنہ ادخلوا الجنت حلال بما کنتم تعملون ہائے قرآن دوسرا مقام ہی سن لو نا ادھروں روح نکل دی ہے تے آندے میں یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی قرآن تے مکدا ہی نہیں بول دے نہیں حضرت عبداللہ بن عباس نو جدوں فوت ہوئے تے نوایا گیا نا تے کفنایا گیا عبداللہ بن عباس جنہ دی قبر طائف چے
انہوں نے نام دی نا مسجد بھی یہ لائبریری نہلا کے رکھیا گیا تے کفن دے اندر آ کے نا بڑا خوبصورت پرندہ مر گیا. سارے ویندے نے پے آندے نہیں انتظار کرتے نے پے آندے نہیں یار کتے پرندہ نکلے تے دفن کریے. وہ نکلیا ہی نا اوویں ہی دفن کر دیندے نے. قبر مکمل ہو جاندی ہے دعا واسطے ہاتھ چکن لگے نے قبر دے سرانے چو آواز آندی ہے یا ایتھا النفس المطمئنہ. ہائے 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 لکھا من سونا ہوئے تے ایک ایک لفظ نو لے کے لے جاتے حق پھر بھی ادا نہیں ہوندا. تے میں نال دعا کرنا اللہ رمضان دا آخری جمعہ یہ سارے روزے داری بیٹھے نہیں تے اللہ جنہاں نو اے سلامیاں دینیاں نہیں انہاں دے وچوں سانو بھی کر دے. یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اللہ اللہ حق اللہ. روح نکل گئی ہے تے جنہاں واسطے حلال حرام دی تمیز نہیں نہ کرنا. یہ بھی آندے پتہ کرو مولوی رندان کے ساڈے ابے نو نوا ہی دین. یہی آندے نے نا بولتے نہیں. یہ جنہاں واسطے تو انہاں کچھ کٹھا کرنا ہے تے 2 لوٹے پانی دے بھی نہیں پانا. یہ وفا. اچھا ایویں کرو ابے ہراں دے کپڑے کٹ کے لا لو. اوویں نہیں لیندے کٹ کے لا لو. ہو کے مجبور آخر تختے تے پایا اتار لو کپڑے اے دے آنکھ سنایا ہے. کسے بھی دل اندر رحم نہیں آیا ہے. پاڑن پوشاک تھاؤں تھائی پھر دے کے غسل گل وچ کفنی چا پائیا لے اوے ویرا تیری ایہوئی کمائیا. چھڈ دتا تینو اج بہنا تے پائیا کسے بھی ساتھ دتا نہیں. اچھا یہ دسو بھاویں کو کپڑے دیاں ملاں دا مالک ہے کلونیاں دا مالک ہے کوٹھیاں دا مالک ہے پلازیاں دا مالک ہے اینڈ کی ہے 2 گز کپڑا پھر انہوں سین بھی نہیں وجنی انہوں جیب بھی بولو. کدی ایسا ہوا ہے بندہ بڑا مالدار ہے یہ کفن نو جیباں لا کے پیسے وچ پا دے قبر چ کام آؤ نہیں. قرآن آندا ہے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ من قبل ان یاتی احدکم الموت. موت دے آن تو پہلے مال اللہ دے میرے رستے چ خرچ کر لے. جڑا خرچ کر کے جائے گا وہی قیامت نو تیرے کم آئے گا. جڑا چھڈ جائے گا سائیاں پیچھوں سانبھ لینا ہے. حرام دا مال کٹھا کر کے جائے گا تیرے بچیاں نے موج کرنی ہے حساب تو دینا ہے یہ نہ نہیں دینا. بول دے نہیں بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے. جنہ نل ٹردا سے تو ہک تن کے اج قبراں نو لے چلے تینو ججی بن کے. اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے. بولو یہی اوقات ہے ہونا نیا. خرچ کرو اللہ دے راج دیو غریباں نو. آندا مولوی جی کاروبار ہی ڈاؤن ہے جدو شادی آتی ہے خسریا نے کنے کنے لاکھ سٹ چڑھ لیکن جنہ واسطے کٹھا کرنا اج جنہ واسطے کٹھا کرنا انہاں دی وفا لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ
چلے نی تیری اے اوقات اوقات نو پہچان لے بولو یہی اوقات نا میری تھوڑی یہی اوقات ہے نا اللہ تیرے پیچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے کفن چ بھی شک جے قبر چ بھی شک کے موت برحق ہے نہیں تو ضیاء الحق صاحب والے ویکھ لو 11 سال حکومت کی تھی صدر بھی سی جرنیل بھی سی کو وقت نہ قبر ملی نہ کفن ملیا وہ ٹوپی پھڑ گئی اسلام آباد نہ پیے پیے ضیاء الحق صاحب دی میں تے کپڑے دیا دکاناں دے مالک ویکھے کفن 2 گز کپڑا بھی نصیب نہیں ہویا 2 گز کپڑا بھی اسکندر مرزا ایک ہوندا سی ساڈے پاکستان دا کہندا سی میرے حکم تو بغیر پتا بھی نہیں ہلدا ہائے 2 گز زمین مل نہ سکی کوئے یار میں اللہ نے کہا تو آنا میرے بغیر پتا بھی نہیں ہلدا تیری قبر بھی پاکستان چ نہیں بنے گی 2 گز زمین مل نہ سکی کوئے یار میں بڑے بڑے وزیر آئے بڑے بڑے حکمران آئے بڑے بڑے پرائم منسٹر آئے لیکن دنیا تو مرے انہاں دے جنازے چ چند بندے کئی مرے انہاں دے جنازے نو کندھا دین والا بھی کوئی نہیں امام احمد ابن حنبل نو وقت دے بادشاہ نے کیا سی مولوی تیری یہ قدر ہے ہائے احمد ابن حنبل جتھے لیٹے اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل کوڑے کھاندیا کھاندیا ایسرا تان نظر کی تھی بادشاہ وقت نو دیکھ کے کہنے لگے تیری میری قدر دا پتہ ادھر لگے گا جدن جنازے اٹھن گے بادشاہ وقت مریا وہ دی 4 پئی بغداد دے چوک چ پئی ہے کوئی کندھا دین والا کوئی نہیں احمد ابن حنبل دا جنازہ اٹھیا 20 لاکھ بندے نے شرکت کی میرے بھائی اس واسطے حکمرانہ نو ڈرنا چاہیے جنہ ظلم پاکستان دے اندر ہو رہا ہے عوام تے نہ کسی ملک سے نہیں ہو رہا لوگ خود کشیاں کر رہے مر رہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ تاریخ الخلفاء امام سیوطی رحمہ اللہ نے لکھے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے میں 8 سال تو بعد خواب چ ویکھیا عمر پسینہ صاف کر میں پوچھا عمر پسینہ کا دے فرمایا آج اپنی خلافت دا حساب دے کے فارغ ہوئے حکمرانوں او عمر کہہ رہے ہیں جنہیں کیا سی دریائے فرات دے کنارے تے کتا بھی پیاسا مر گیا عمر جواب کی دے گا ہائے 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 میرے بھائیوں جانے پتہ نہیں مر لگ گیا کفن بھی ملنے کے لیے جیڑا مال اللہ دے راہ چ خرچ کرنا ہی نہیں کام ہونا نبی علیہ السلام فرماندے نے جیڑا مال اللہ دے راہ چ دینا قیامت دے دن چھتری بن جائے گا تیرے اوتے جدو سورج سوا نیزے تے ہوئے گا زمین تانبے دی ہوئے گی حفاتن اوراتن گرلن لوکی پیرا تو ننگے جسمہ تو خالی ہون گے اے جڑا مال تو اللہ دے راہ چ دیندا رہے ہیں خرچ کردا رہے ہیں آقا فرماندے نے چھتری تیرے اوتے بنے گا جدھر میدان محشر چ جائیں گا اے چھتری تیرے نال ہی رہے گی جدو کتنا کوئی سایہ نظر نہیں آئے گا وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا واللہ خبیر بما تعملون آئیے ذرا غور کیجئے
نہلا لیا. پیر عبد القادر جیلانی کی آندے نے بے نماز مر گیا اینو کفن نہ دیو، بے نماز مر گیا اینو غسل نہ دیو، بے نماز مر گیا ایدا جنازہ نہ پڑھاؤ، بے نماز مر گیا اینو مسلمانوں دے قبرستان چ دفن ہی نہ کرو. بے نماز دنیا تو گیا ہن سارے اعلان ہو گیا انے بجے جنازہ بھی آ جاؤ. ہن تینوں گھر بھی کوئی نہیں رکھدا، بولتے نہیں. جہے پیار کرتے سن ابا تیرے تو بغیر بچ ہی نہیں سکتے، وہ آتے ہیں چھتی چلو جنازہ دفنان چھتی. ویسے بھی نبی پاک نے فرمایا تینوں کاماں چ جلدی کرنی چاہیے. بندہ فوت ہو گیا فوراً جنازہ پڑھاؤ، نماز دا ٹائم ہو گیا فوراً پڑھو، بچی بچہ جوان ہو گیا فوراً شادی کرو. اسی معیار ویلے ہی بچیاں بڑھیاں کر چڑنے گھر، ساڈے معیار دے نہیں بھائی. تیرا معیار کوئی عرشہ تو وکھرا ہے. اللہ اکبر کبیرہ قبر چ جاندا ہے، یہ بے نماز قبر چ گیا ہے. آئیے میں آخری بات کراں، بات مکاواں. جگہ دے پیر فرماندے نے قبر دے اندر گیا آسمان تو فرشتے آندے نے، آندے نے من ربو کا تیرا رب کون ہے؟ آندا ہے ہا ہا لا ادری. من نبیوں کا تیرا نبی کون ہے؟ آندا ہے ہا ہا لا ادری. ما دینوں کا تیرا دین کیڑا ہے؟ آندا ہے ہا ہا لا ادری. اتو آواز آندی ہے ان کذب عبدی، میرے بندے نے جھوٹ بکیا ہے. فافرشوہ من النار والبسوہ من النار وافتحوا له بابا الى النار. ایدی قبر دے اندر جہنم دا دروازہ کھول دیو، جہنم دی اگ دا بستر دی قبر چلا دیو، جہنم دا لباس اینو اگ دا لباس پہنا دیو. ادھر میرے وال ویکھو، جگاں دے پیر نے دو ہاتھاں دیاں انگلاں نو ایویں داخل کیتا ہے. آقا فرماندے نے ایدیاں دوویں دیواراں مل جاندیاں نے. اللہ اللہ اللہ، دوویں دیواراں مل جاندیاں نے. ایدیاں سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں سجے پاسے. اوے قبر مروڑے جیویں کولو مروڑ دا، گنے دیاں مٹیاں جیویں ویل نہ توڑ دا. پناہ خدا دی لوگو ککھ نہیں جے چھوڑ دا. اللہ بچاوے ساڈے تائیں، اچھی کہہ دو آمین. آقا فرماندے نے یہ دیتے 99 سپ مسلط کر دیتے جاندے نے، ایک گھٹ 100. آقا فرماندے نے ایک گھٹ 100 99 سپ. بے نمازو، بے نماز بیبیوں تے بیبیوں سن لو، 99 سپ. اللہ مسند احمد دی روایت ہے ایک ایک سپ دیاں 70 سریاں ہون گیاں. آقا فرماندے نے وہ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا. سنن ترمذی دی روایت ہے قبر دا سپ منہ باہر کڈ کے قبر چو پھوک مار دے قیامت آ جائے تینوں سبزہ کوئی نہ نظر آئے. او دے ٹھوئے بڑے زریلے نے. تے آقا فرماندے نے اینو فرشتے لوہے دیاں گرزاں نہ بے نماز نو مار دے نے. اے چیخو پکار کردا ہے، اے دیاں چیخاں تواڈے جانور سن دے نے. اگر تسی سن لو تسی آ قبراں دے اندر مردے دفن کرنے ہی چھڑ دیو. تے قبر بھی تے تینوں یاد کر دی ہے نا، انا بیت التراب، میں مٹی دا کچا مکان ہاں. کوٹھیاں جب زندگی بسر کرنے والے اپنے بدن تے مٹی بھی نہیں پہن دیندا. انا بیت التراب، میں مٹی دا کچا مکان، سجے کھبے تھلے اتے مٹی مٹی تے مٹی جی مٹی ہو جانا ہے. انا بیت الدود، میں سپ تے ٹھویاں دا گھر ہاں. میرے سپ تے ٹھوئے بڑے زریلے نہیں. آج تو کچھ سال پہلے نا ایک واقعہ حدیث رسالہ ساڈا چھپدا مرکزی جمعیت دے دفتر 106 راوی روڈ تو دے اندر آیا سی واقعہ. ایک فوجی اپنا واقعہ سناندا اس سکین تے نکلے سا تے درمیان چ قبرستان سی، پرلے پاسے بھی ساڈے ساتھی ادھر بھی ساڈے ساتھی. قبرستان چ گزر کے نا کوئی چیز پھڑنا لینا دینا، قبرستان چ رستہ سی ہی گزر کے جانے سا. آندا دوپہر دا ٹائم تے میں جا رہا تے وینا ایک قبر نہ ایویں ہلن ڈئی. آندا میں وہ قریب گیا نا
تو ڈنگر نے کوئی پیر پور رکھیا سی تے مہرا سی دوپہر دا ٹائم سی سورج سر تے ہی میں جو مہرے دے قریب ہو کے ویکھیا نا ایک ٹھوا میت نو ڈنگ ماردا میت بھی ہلدی ہے تے قبر بھی ہلدی ہے آندا وہ جڑا میری رائفل اگے چھرا لگا سی نا چھرا وہ میں وچ داخل کرنے نال ٹھوئے نو پیچھے کیتا وہ ٹھوا پیچھے ہونے بجائے میرے مگر لگ گیا قبر چوں نکل کے نا میرے مگر لگ گیا آندا میں اگے اگے ٹھوا میرے پیچھے پیچھے اگے ایک چھپڑی بنائی سی وہ پانی سی تے آندے نے میں جا کے نا وہ وچ وڑ گیا وہ وچ چھپڑی چ تے ٹھوئے نے نا چھپڑی دے پانی چ ڈنگ ماریا چھپڑی دا پانی ایویں ابلیا جویں ہانڈی ابلدی ہے آندے نے وہ پانی چ جنیاں میرے پیر تے لتاں سن دنیا دا کوئی ڈاکٹر نہیں چھڈیا جہدے کو دعا نہیں لئی لیکن وہ ٹھوئے دا زہر نہیں ختم کر سکی میرے بھائیو قبر دی منزل بڑی مشکل ہے انا بیت الوحدہ میں تنہائی کا ڈرا اتنے عثمان ورگیاں دی رو رو کے داڑھی تار ہو جاندی جدوں قبر دے حالات سنتے سن عثمان ورگے روندے سن پوچھا عثمان رونا کیوں ہے فرمایا میدان محشر بڑے لوگ ہون گے قبر سے کلے ہی ہونا ہے رونا اس واسطے عثمان اتنے ہی بنے گا ہائے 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 قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں موت گھر تیرے روز مار دیے پھیریاں قبر نو اڈی کا کلا ایتھے آیا تے کلا ایتھوں جانائی ایتیاں پتا تیرے آنا کم تیرے آنائی جنہ لئی تو راتی دینے کرے ہیرا پھیریاں وہ بول دے نہیں گل بڑی کمال ہے اپنا بھروسہ نہیں ہوں تیرا کڑی پل دا کرنا ایمان بلا دس کیڑی گل دا تیریاں تے ساواں وی نہیں بندیا اے تیریاں آئینے آئے ہو اتنے تھلے بیبیاں بھی آئی ہیں دسو کدی ساہ اپنی ہے ایویں آدھے ہو پلاٹ میرا مولوی جی پرلے پالے کوٹھی نہیں اپنی ہے اور کلونی میں بنائی ہے فلانے تھا انہیں مکان نے اور تیرا کچھ بھی نہیں تیری تے ساہ بھی تیری نہیں جڑی تیرے وچوں نکلن رہی ہے تیرا ہے کی ہے پہلو مجھے دس مان کانو کرنا ہے حسن تے جوانی دا زندگی تیری جیویں بلبلائے پانی دا ختم کر جانا تینوں موت دی اندھیریاں اللہ ایوی کانو چلیا اے جہان سارا ملیا خالی ہاتھ ہوے گا تو جدو ایتھوں چلیا مجھا کاواں ایتھے رہ جانیاں لویریاں ہائے گل بڑی با کمال ہے گل مقامہ ٹائم ہو گیا اڈ جانا پنچھی جیڑا اے تیرے وچ بولدا کوڈی وی نہیں بول رہنا پھر خالی کھولدا ختم ہو جانیاں نے شانہ اے اچیریاں گل بڑی با کمال جگہ بھی مٹی وچ دب دینا تینوں رشتے داراں نے چہرہ ویکھ ڈر نہیں اے تیرے گوڑے یاراں نے گوڑیاں نے جنہاں نال یاریاں اے تیریاں بول دے نہیں کہ ترس آؤندا ہے ساری بک بھر بھر کے مٹیاں آ جڑے اپنے بچے نے ٹپ بھر بھر کے پاندے باقی تو بک پاندے یہ بک جڑی مٹی پاندے ہیں نا یہ بھی بڑا اجر ہے انشاءاللہ آئندہ جمعہ تے پڑھانا ہے ساڈے قاری محمد حنیف ربانی صاحب نے اس تو اگلا جمعہ انشاءاللہ قبر دے حالات
قبراں دے وچوں کس کس انداز لوگ اٹھن گے، یہ سارا واقعہ اس تو اگے میں بیان کراں گا۔ بھلا تے تھو نہیں ہوندا تے برا بھی نہ کر تو، بدیاں دے نال اپنی جھولی نہ پر تو، سچیاں نے سبے گلاں پسروری اے تیریاں، قبر نو اڈی کاں روز